فلک خوبصورت سجایا نہ ہوندا، فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا، نہ اے عرش کرسی نہ چن تارے، شب و روز دے اے نہ ہوندے نظارے، نہ جنوں بشرتے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ۔ یہ تو اب کی باتیں ہیں نا، فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا، نہ اے عرش کرسی نہ چن تارے، شب و روز دے اے نہ ہوندے نظارے، نہ جنوں بشرتے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ حوراں دے قصے، نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے، نہ محلاں دے والی نہ دربان ہوندے، نہ ملدی کسے نو کدے زندگانی، ہوا اے نہ ہوندی نہ ہوندا اے پانی، نہ عرش و فرش تے نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری، کسے چیز دا ایتھے سایہ نہ ہوندا، جے رب نے محمد بڑھایا نہ ہوندا۔ اسی اس آقا دی ولادت دے قائل ہاں، بولو۔ کدی اٹھدی سی کدی بہندی سی، اور ڈگدی ڈھندی رہندی سی۔ میرا خیال ہے آپ کا ذوق بتا رہا ہے کہ یہ آخری پڑھ کے چھٹی کریے۔ کدی اٹھدی سی کدی بہندی سی، اور ڈگدی ڈھندی رہندی سی، انہوں کوئی نہ کول بٹھاندا سی، انہوں کوئی نہ نال رلاندا سی، او دی لنگدی کیویں دہاڑی سی، جدی داچی سب تو ماڑی سی۔ بول بول نا۔ کدی اٹھدی سی کدی بہندی سی، اور ڈگدی ڈھندی رہندی سی، انہوں کوئی نہ کول بٹھاندا سی، انہوں کوئی نہ نال رلاندا سی، او دی لنگدی کیویں دہاڑی سی، جدی ڈاچی سب تو ماڑی سی، اس ڈاچی دی جڑی مائی سی، او دا نام حلیمہ دائی سی، آخر وچ مکے آئی سی، پچھے آ کے او پچھتائی سی، ہر بوا اس کھڑکایا سی، انہوں خیر کسے نہ پایا سی، ہر دردی بڑی سوالی سی، او دی جھولی پھر بھی خالی سی، جدو سارے او پاسے او رہ گئی ہے، جدو سارے او پاسے او رہ گئی ہے، سرکار دے بوئے بہ گئی ہے، جدو سارے او پاسے او رہ گئی ہے، سرکار دے بوئے بہ گئی ہے، آخر او بوا ملے آئے، جتو خالی نہ کوئی مڑے آئے، رحمت دا جھولا جھلے آئے، سرکار دا بوا کھلے آئے، ایک لونڈی باہر آئی ہے، دائی ول جھاتی پائی ہے، ان باہوں نپ اٹھایا ہے۔ ڈگی پئی سی بوئے تے، او سرکار دے بوئے تے ڈگی پئی سی، رحمت دا جھولا جھلے آئے، سرکار دا بوا کھلے آئے، ایک لونڈی باہر آئی ہے، دائی ول جھاتی پائی ہے، ان باہوں نپ اٹھایا ہے، پہلے سینے نال لگایا ہے، آ تینوں نال لے جاواں میں، وہ کہندی ہے آ تینوں نال لے جاواں میں، ایک نوری مکھ دکھاواں میں، ساڈے ویڑے او چن چڑھیا ہے، ساڈے ویڑے او چن چڑھیا ہے، جدا چن نے بھی کلمہ پڑھیا ہے، ویڑے او چن چڑھیا ہے، جدا چن نے بھی کلمہ پڑھیا ہے، جڑی نال حلیمہ دائی ہے، جب نظر سنے ول پائی ہے، دل پھڑ کے اپنا بہ گئی ہے، سرکار نوں تکدی رہ گئی ہے۔ محبت نال کہو نا، میں تے پنجابی شروع کیتی ہے تاکہ تسی بولو، بولو نا، دل پھڑ کے جڑی نال حلیمہ دائی ہے، جد نظر سنے ول پائی ہے، دل پھڑ کے اپنا بہ گئی ہے، سرکار نو تکدی رہ گئی ہے، سرکار نو تکدی رہ گئی ہے، اج جاگے وقت حلیمہ دا، ملیا لجپال یتیمہ دا، اج جاگے وقت حلیمہ دا، ملیا لجپال یتیمہ دا، پئی لوری آپ سناندی ہے، نال صدقے واری جاندی ہے، بنو ساد دیاں جو دائیاں نے، چل کول حلیمہ آئیاں نے، سب کچھ تو بار آندی ساریاں دائیاں پوچھن حلیمہ تو بار کیوں نہیں آندی، بنو ساد دیاں جو دائیاں نے، چل کول حلیمہ آئیاں نے، سب پوچھن تو بار آندی نہیں، سانو شکل وکھاندی نہیں، کتو کھاندی ہے کتو پیندی ہے، بولیے حلیمہ دائیاں نو، خیریت پوچھن آئیاں نو، نہ میں باہر آندی ہاں، نہ تہانو شکل وکھاندی ہاں، نہ کھاندی ہاں نہ پیندی ہاں، جاندی نہیں کسے بھی پاسے میں، بس ویڑے وچ گھم لیندی ہاں۔ بڑا پیارا جملہ ہے،
بہت خوب بہت خوب وہ جملہ سن لو تو پھر میں چھٹی کرا وہ جملہ تو سن لو بہت پیارا جملہ ہے بنو سات دیا جو دائیاں نے چل کول حلیما آئیاں نے سب پوچھن تو بار آندی نہیں سانو شکل وکھاندی نہیں کتوں کھاندی ہے کتوں پیندی ہے بولیے حلیما دائیاں نو خیریت پوچھن آئیاں نو نہ میں باہر آنی ہاں نہ تہانو شکل وکھاندی ہاں نہ کھاندی ہاں نہ پیندی ہاں جاندی نہیں کسے بھی پاسے میں بس ویڑے وچ گھم لیندی ہاں جاندی نہیں کسے بھی پاسے میں بس ویڑے وچ گھم لیندی ہاں جد مینو بھک لگ جاندی ہے سرکار دا منہ چوم لیندی ہاں جد مینو بھک لگ جاندی ہے سرکار دا منہ چوم لیندی ہاں ہائے ہائے